إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا خاتم النبيين. جڑے آندے گئے نیڑے باندے گئے، جڑے آندے گئے نیڑے باندے گئے، سینے لا کے محمد رنگیندا گیا، جگ سارے دا محبوب مدنی میٹھا، جگ سارے دا محبوب مدنی میٹھا، ساری دھرتی تے رحمت وڈیندا گیا، جڑے آندے گئے نیڑے باندے گئے. سارے نبیاں کو معراج ہے پر زمین، سارے نبیاں کو معراج ہے پر زمین، ساڈے مدنی کو معراج عرش بری، تاج رب سے ملا رحمت للعالمین، تاج رب سے ملا رحمت للعالمین. کعبہ قوسین دے درجے پیندا گیا، جگ سارے دا محبوب مدنی میٹھا، جگ سارے دا محبوب مدنی میٹھا، ساری دھرتی تے رحمت وڈیندا گیا، جڑے آندے گئے نیڑے باندے گئے. شب معراج کو جئی امامت ملے، شب معراج کو جئی امامت ملی، بڑے کل انبیاء آپ دے مقتدی، شان سارے رسولاں تو ود ملی، شان سارے رسولاں تو ود ملی، درجے رب محمد وڈیندا گیا، جگ سارے دا محبوب مدنی میٹھا، جگ سارے دا محبوب مدنی میٹھا، ساری دھرتی تے رحمت وڈیندا گیا، جڑے آندے گئے نیڑے باندے گئے. کوئی فارس وچوں آ کے ہوئے دی قدر، کوئی فارس وچوں آ کے ہوئے دی قدر، رومی اتے عشق نے پھالی نظر، حبشی بلال تے کیتا عشق انج اثر، حبشی بلال تے کیتا عشق انج اثر، مارا کھا کھا کے کلمہ پکیندا رہیا، جگ سارے دا محبوب مدنی میٹھا، جگ سارے دا محبوب مدنی میٹھا، ساری دھرتی تے رحمت وڈیندا گیا، جڑے آندے گئے نیڑے باندے گئے. معزز سامعین و کرام واجب الاحترام، السلام علیکم. حمد و درود تو بعد اللہ وحدہ لا شریک قادر مطلق جل و علا مولا دی بارگاہ دے اندر عاجزانہ دعا ہے کہ اللہ تعالی نہ چیز نو حق بیان کرن دی توفیق عطا فرماوے، اور تسا لوگاں نو نہ چیز نو حق نو سن سنا کے اس تے عمل دی توفیق عطا فرماوے. تو میرے عزیز دوستو بزرگوں، واقعہ معراج دے اندر اللہ تعالیٰ نے اپنے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم سرکار نو اپنی نشانیاں بھی، سبحان اللہ، بے شک رات ایک او دا بھی مختصر حصہ، رات ایک او دے مختصر وقت دے اندر
اللہ تعالیٰ نے اپنے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم سرکار نو مکے تو مسجد حرام تو بیت اللہ شریف تو لے کے مسجد اقصی سبحان اللہ مسجد اقصی اتھے تک اور مسجد اقصی تو لے کے عرش اولا تک سبحان اللہ اپنے محبوب صلی اللہ علیہ وسلم نو معراج عطا فرمائی۔ حرم پاک تو مسجد اقصی دا سفر 3 مہینے دا۔ اللہ سبحان اللہ حرم پاک تو مسجد اقصی دا سفر 3 مہینے دا، لیکن ساری رات نہیں، رات دے مختصر وقت دے اندر تے راستے دے اندر جو اللہ تعالیٰ نے اپنی نشانیاں بھی کھائیاں، محبوب نے ایک ایک نشانی تسلی دے نال ویکھی، اپنی امت نو آ کے آگاہی دی عطا فرمائی۔ پھر مسجد اقصی دے اندر پہنچی تے اگے ویکھیا صفاں بڑیاں کھلوتیاں نے، او مسجد جس دے اندر 1.25 لاکھ کم و بیش نبی امام الانبیاء دی اقتدا دے اندر نماز پڑھن واسطے انتظار پہ کرتے۔ آج او مسجد مسلمانوں کا انتظار پہ کرتی ہے۔ معراج دا سسن لیکن حق بولنا بھی بڑا اوکھا ہے، حق تے قائم رہنا بھی بڑا اوکھا ہے، حق تے چلنا بھی بڑا اوکھا ہے، حق تے چلنا بھی بڑا اوکھا ہے، حق والے نال یاری لانی بھی بڑی اوکھی، حق والے نال یاری لانی بھی بڑی اوکھی ہے۔ اے تاریخ آدم پڑھ لو، حق والے دے نال ہوندا کی ہے۔ تاریخ آدم پڑھ، تاریخ آدم کے اندر حضرت نوح علیہ السلام تو لے حق والیاں دے نال سلوک کی ہوندا ہے۔ تسی میں دسو ایک معراج دی رات اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم سرکار دا گزر ایک محل دے کولوں ہویا، سبحان اللہ، اور اس محل دے کولوں خوشبوئاں آ رہی، سبحان اللہ، اس محل دے کولوں تو اللہ کے محبوب صلی اللہ علیہ وسلم سرکار نے فرمایا جبرائیل جی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ محل کیتا ہے جہدے کول اتنی پیاریاں خوشبوئاں ہوندیاں پیاں، جہدے کول اتنی پیاریاں خوشبوئاں ہوندیاں پیاں۔ تو حضرت جبرائیل علیہ السلام عرض کرتے ہیں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ فرعون دی لڑکی دی مشاطہ دا محل ہے۔ مسلم شریف دی حدیث بات، فرعون دی لڑکی دی مشاطہ سدے نے کنگھی پٹی کرن آئی، سبحان اللہ، باہر سوارن آئی سدے نے مشاطہ نین، یہ ادا محل ہے۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم پتہ ہے واقعہ کی ہویا سی؟ تو آپ نے فرمایا جبرائیل بیان کر۔ جبرائیل حضرت جبرائیل علیہ السلام عرض کرتے ہیں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے فرعون دی لڑکی دی مشاطہ اور او دے بچیاں دا محل واقعہ اس طرح ہو گیا سی، اے فرعون دی لڑکی دے والا دے وچ کنگھی کر رہی سی، کنگھی ہاتھ دے وچوں ڈگ پئی، انہیں کنگھی اٹھائی اللہ دا نام لے کے بسم اللہ پڑھ کے کنگھی اٹھائی، اس وقت فرعون دی لڑکی بڑی خوش ہوئی، آکھ دیے تو میرے باپ دا نام لے آئے، اور تے خوش ہوئی، آپ نے فرمایا نانا میں تیرے باپ دا نہیں نام لیا، تیا سا فرعون ومن کفر باللہ، اور فرعون میں ہلاک ہوئے، اور جنہی اللہ کا انکار کرنے والے نے وہ بھی ہلاک ہوئے، وہ بھی برباد ہوئے، میں تو سچے رب دا نام لیا گے۔
اگ بگولا ہو گئی اپنی اس نوکرانی نو کہندی ہے اچھا تم میرے باپ کو علاوہ کسے اور کو رب مننی ہے؟ انہیں کیا ہاں میں اس نو رب مننی ہاں جڑا پوری کائنات دا خالق بھی ہے، پوری کائنات دا مالک بھی ہے، پوری کائنات دا رازق بھی ہے، ہر چیز دے قادر بھی ہے، اور ہر عیب تو پاک ذات ہے اس اللہ دی میں تا اس نو اپنا رب مننی ہاں۔ کرام دی لڑکی جڑی ہے وہ غصہ دا بدا گیا فوراً اپنے باپ نو پیغام بلا لیا کہ جڑی ہے نوکرانی گھر دے وچ رکھی ہوئی آ جڑی مینوں کنگھی پٹی کرن والی رکھی ہوئی آ اے تا تیرے تو علاوہ کسے ہور نو رب مندی ہے، اے تا تیرے تے لعنت پہ کردی ہے اور تیرے نال والےاں تے بھی لعنت پہ کردی ہے۔ فرعون نے فوراً سپاہی گھلے جاؤ انہوں گرفتار کر کے لے آؤ، مجھے 4 بچے بھی سن جن دے وچ 3 بیٹیاں ایک بیٹا سی اور بیٹا چھوٹی عمر دا سی، بیٹیاں سمجھدار سن ایک خامد بھی، انہیں کیا انہوں گرفتار کر کے لے آؤ۔ فرعون دے سپاہی گئے گرفتار کر کے لے آئے۔ فرعون نے پوچھا تم میرے تو علاوہ کسے اور نو رب مننی ہے؟ انہیں کیا ہاں میں اس نو رب مننی ہاں جڑا تیرا بھی رب ہے، میرا بھی رب ہے، زمین دا بھی رب ہے، آسمان دا بھی رب ہے، پوری کائنات دا رب ہے۔ فرعون نے کیا کہ تو انج کر اپنے الفاظ واپس لے لے، میں تیرے نال رہ کفارت لاں گا، میں تینوں معافی دے دیاں گا، تو اپنے الفاظ واپس لے لے۔ وہ کہتی ہے نا رب دے نام تو سب کچھ قربان ہے، میں اپنے الفاظ واپس نہیں لواں گی، میں تا حق تے وہاں حق تے قائم رواں گی۔ وہ خدا دیا بندیا حق والے جڑے نے انہاں دیاں مخالفتاں نہیں ہوندیاں نے، حق والیاں دے اوتے آزمائشاں ہوندیاں نے، حق والیاں دے بچے بھی ذبح کیتے جاندے نے، لیکن حق والے کدی ڈردے نہیں، غلط بولدے نہیں۔ حق والے کدی ڈولدے بھی نہیں، غلط بولدے بھی نہیں، اور سونے دے راز کھولدے بھی نہیں، اور سرلی چڑھ جاندے نے، راضی جانو کر جاندے نے۔ تو میرے عزیز دوست بزرگو فرعون نے کیا ہونا دیکھ لینے فرعون نے اپنے نوکران حکم کیتا جاؤ تانبے دی گاں لے کے آو، انہیں سزا دین دے واسطے گاں بنوائی ہوئی سی، وہ گاں دے وچ دروازہ رکھیا یا سی، وہ وچوں خالی سی، انہیں کیا اگ دے اتے اس گاں نو تپایا جاوے، اگ جل گئی، اس گاں دی باری کھول دیتی گئی، اگ طرح ہو گئی وہ تانبے دی گاں۔ فرعون نے کیا اندی بڑی بیٹی نو چکو بچ سٹو، انہاں بچ سٹ دیتا۔ فرعون نے کیا جب ویلے کہ تیرے کو تینوں لاتا موجود نے، اجے بھی اپنے لفاظ واپس لے لے، تیرے نال رہت ورتی جائے گی۔ انہیں کیا کہ سب کچھ قربان، میں حق تو ہٹ سکتی نہیں، حق تو ہٹ سکتی نہیں۔ انہاں پھڑے دوسرے بچے میں سٹ دیتے، پھر بھی پوچھا کیا میں کہما، تیسری بچے میں سٹ دیتے، پھر آکیا میں کہما، پھر آکیا دے خامد نوے سٹ دے وہ دے خامد نوے سٹ دیتا گیا، وہ دے کو پوچھا پھر بھی آگیا میں حق تے کہما۔ ان کیا باری تیری آ گئی ہے، ان جدوں اُنی باری گئی ٹری، ان جڑا بچہ انہیں اٹھایا سی گود دے وچ، ان دلوں ویکھ کے اکھاں دے وچ آنسو آ گئے، کیونکہ ماں دی محبت بھی عجیب ہوندی ہے۔ آگ دیے بچہ اجے تانا سمجھے، اس بچے نو دا پتہ ہی کوئی نہیں سانو سزا کس گل دی مل رہی ہے، اس واسطے اکھاں دے وچ آنسو آ گئے۔ پھر ہن اپنے سپاہیاں نو کہندا ہے ٹھہر جاؤ، یہ گھبرا گئی ہے، یہ ڈول گئی ہے، اس اکھاں دے وچ آنسو آ گئے۔
نے انہوں واپس لے آؤ اپنے الفاظ واپس لیندی ہے کہ نہیں لیندی انہیں کیا خبردار میں ڈولی بھی نہیں غلط بولی بھی نہیں بس بچی اللہ ویکھی آئی خیال آیا بچہ بول پیا بچہ اپنے ماں نو کہندا ہے اماں اس وجہ تو گھبرائی ہے گھبراندے کیوں ہیں حق تے قربان ہوندے پئی ہیں حق تے قربان والے کبھی گھبراندے نہیں آنسو بہاندے نہیں وہ تا خوشی دے نال قربان ہوندے نے جس وقت بچے نے گواہی دتی انہوں خوش ہو گئی بچہ کہندا ہے اماں تو میں دیکھ دے پئی میں دیکھ رہا ہاں جاتا ایک دیواری اگے جنت انتظار پہ کر دیا سبحان اللہ جاتا ایک دیواری اگے جنت انتظار پہ کر دیا میں دیکھ رہا ہاں وہ بھی قربان ہو گئی او خدا دا بندہ حق دے تو قربان ہو والے حق والے جڑے نے انہاں دیاں مخالفتاں نہیں ہوندیاں نے انہاں دے گلے بھی ہوندے نے حضرت جبرائیل علیہ السلام عرض کرتے ہیں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے خوبصورت ترین اللہ کشکواں والا محل او فرعون دے لڑکی دی مشاتا دائے کنگی پٹی کرن والی دائے او دی اولاد دائے او خدا دیا بندیاں فرعون دے گھر دے وچ بھی رہ کے حق نو منن والی اور حق لکائی رکھیا لیکن حق لکدا نہیں ظاہر ہو جاتا ہے سبحان اللہ حق نو بے شک جتنا کوئی مرضی زبان دی کوشش کرے جتنا کوئی مرضی لکان دی کوشش کرے حق جیڑا ہے وہ ظاہر ہو کے رہتا ہے خدا دے بندو میرا لمبا دور نہیں جاتا ہے تا واقعہ میراج دے وچ مسلم شریف دی حدیث بیان کیتی ہے اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم سرکار نے مشاہدہ فرمایا بیان کیتا تسی یہ دسو مولا علی سبحان اللہ حق دیا ہے یا نا بے شک جتر مولا علی ہے اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم سرکار نے فرمایا الحق مع العلی سبحان اللہ العلی مع الحق علی حق دے نال ہے حق علی دے نال سبحان اللہ نعرہ حیدری میرے عزیز دوستو خروج کیوں کیتا تھا جی خروج ہویا مولا علی نے شہید کیتا گیا بے شک مولا امام حسن پاک نو زہر کیوں دیتے گئے اللہ حق والے سن بے شک اور آج جے کوئی گلا کرے حق والے آندہ تے ایڈے گھبرا نہ جایا کرو حق والے آندہ شروع تو ہی گلا تھوڑے آمدہ بات کرتے رہتے سبحان اللہ بے شک پر حق لکایا لکتا نہیں مٹایا مٹدا حق مٹایا مٹدا نہیں تو میرے عزیز دوستو اگے اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم دا گزر ہوا اگے بچیاں نے آوازاں پہیاں ہوندیاں نے پھر محلے سبحان اللہ پھر محلے تو اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم سرکار نے فرمایا جبرائیل ہوتا فرعون دے لڑکی دی مشاتا دا مال سے ایک انہاں دا مال ہے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے انہاں بچیاں دا مال ہے جنہاں پنگھوڑے دے اندر حق دی گواہی دیتی سبحان اللہ جنہاں جھولے دے اندر حق دی گواہی دیتی ہے اے انہاں دا محل ہے جھولے دے اندر کنا کنا بچیاں گواہی دیتی ہے یہ بہت جس ولی دی گواہی دیتی ہے حضرت جرائد ولی دی حضرت جرائد ولی تے بھی تہمت لگی کلی ساڑ دیتی گئی بخاری شریف دے دی کلی ساڑ دیتی گئی اخیر نو حضرت جرائد نے جدو ویکھیا نا او تہمت لانا ہی لو ان دی گود وچ بچہ آیا جڑا اس آکھیا پیا جرائد ہے تو اپنے بچے ال اشارہ کر کے کیا دس تو کیتا ہے سبحان اللہ بچے نو کیا دس ہوئے
کتا ہے اللہ نے ولیاں بھی یہ طاقت عطا فرمائیاں نے جان تے ان بولنیاں نو بلا چھوڑ دے سبحان اللہ بے شک جان تے ان بولنیاں نو بلا چھوڑ دے حضرت جلال نے جب ویکھیا جلال دی اکھ لگا فرمایا دس تو کتا ہے کہندا ہے میں فلانے چروائے دا پتر سبحان اللہ میں فلانے چروائے دا پتر حضرت جبرائیل علیہ السلام نے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آئے ہونا بچیاں دا محل جنہ نے پنگوڑے دے اندر حق دے گواہی دیتی ہے کو بچہ ہے جن نے حضرت جریج ولی دی سچائی دے گواہی دیتی انہاں دی بریت دے گواہی دیتی ایک او بچہ شامل ہے جن نے حضرت یوسف علیہ السلام دے گواہی دیتی تیسرا نام ہے حضرت عیسیٰ علیہ السلام دا بچپنا ہے جنہاں نے 3 دن دی عمر پاک دے اندر اپنی اماں پاک دے پاک دامنی دے گواہی دیتے سبحان اللہ اپنی اماں پاک دے پاک دامنی دے گواہی دیتے تو میرے عزیز دوست بزرگوں وہ جڑے حق تے قائم رہن والے نے حق والے نے حق دیاں گواہیاں دین والے نے اس رات دے اندر اللہ تعالی نے انہاں دے درجات انہاں دے مقامات انہاں دے انعامات دا مشاہدہ اپنے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم سرکار نو کرایا اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم سرکار نے آ کے اپنی امت نو آگاہی عطا فرمائی پھر آپ دا گزر ایک ایسی جماعت دے کلو ہویا اور جنہاں دیاں زباناں اتنیاں لمبیاں سن کہ پیراں دے وچ آ رہیاں سن فرشتے آگدیاں کینچیاں دے نال کٹدے پے نے انہاں نوں کٹدیاں شہزاد تک لے جاندے نے بالکل کٹ دیندے نے او پھر زباناں بدستور قائم ہو جاندیاں نے پھر فرشتے کٹدے نے ہاں کوئی بندے نے اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم سرکار نے فرمایا کہ اے جبرائیل کون لوگ نے لیکن لوگوں کی مثال حضرت جبرائیل علیہ السلام نے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے تھوڑی امت دے جھوٹے لوگ جھوٹیاں گواہیاں دین والے لوگ انہاں دی مثال جھوٹے لوگ جھوٹیاں گواہیاں دین والے لوگ جڑے ویکھدے نے اگے سامنے تے خوشامد کردے ہیں جھوٹ بول دیتے تے جھوٹ بھی بولنا دے متعلق بولنا ہے جنہ اپنی زندگی دے وچ کوشش کیتی ہے کہ نہ حرام دے کولوں گزرا نہ پلید دے کولوں گزرا سبحان اللہ سبحان اللہ یہ جھوٹے گواہ انہاں دی مثال میرے عزیز دوستو ایک روایت ہے کہ یہ بے عمل وائز ہے تقریرہ بڑیاں کر دیا پر آپ عمل اس واسطے میں بھی آکھنا وا چند تارے چمک دے ہیں کتے تیرے خاکیہ علی درجات کتے نارو قلب حزین زمین اتے سن کھا پئی ہوندی تیری بات کتے سبحان اللہ حق تے قائم رہو حق گل کر تو زمین تے کر تے جے تینوں قوت سماعت اللہ عطا چا فرمائے تیری گل عرش تے بھی ہوندی پئی سبحان اللہ نارو قلب حزین زمین اتے سن کھا پئی ہوندی تیری بات کتے مرنے وانگ سکندر کیوں خضر پیچھے جین جو گیا اب حیات کتے انہاں اکھیاں نال ملائے اکھیں
دی رب دی ذات کتھے بڑی بیضا تیز زبان تیری سبحان اللہ جنہ دی زبان بڑی تیز لیکن عمل پلے بڑی بیضا تیز زبان تیری اے پر تیرے قلب اندر واردات کتھے بہت ہرس دے پوجنے پھر کہنا ہے سبحان اللہ ہرس دے کتا تو کوئی بچیا ہے اللہ بہت ہرس دے پوجنے پھر کہنا ہے عزا حبلت لات منات کتھے تیرا بت کتھے تیری روح کتھے تیرا دن کتھے تیری رات کتھے دوڑ دور اللہ سبحان اللہ دوڑا دنیا پر دیا رافیا دوڑ دور دوڑ بہمیں آج دے او باجو عشق حضور